جدوں حضور حدیبیہ دے مقام تو روک دیتا نا مشرکین نے تسی عمرہ نہیں کر سکتے، دوسرے سال انہاں کیا تسی آ جانا۔ جدوں دوسرے سال رسول اللہ تشریف لے گئے تو حضور اونٹنی اتے سوار، حضرت عبداللہ بن رواح درباری شاعر اونٹنی دی نکیل پکڑی تے صحابہ ویکھیا اے پچھلے سال جڑے جنہاں عمرہ نہیں کرن دیتا او اگے کھڑے ہوئے سن۔ حضرت عبداللہ بن رواح اپنے آپ تو باہر ہو گئے، فرمایا خلو بن الکفار عن سبیلی الیوم نضربکم علی تنزیلی ضربا یزیل الہام عن مکیلی ویزل الخلیل عن خلیلی۔ حضور دے دشمنوں نے ویکھ کے ان کو امن یاد آتا ہے۔ عبداللہ بن رواح درباری شاعر فرمایا ہٹ جاؤ اے کافر دے پترو، حضور آ رہے ہٹ جاؤ۔ فرمایا جے آج کسی حضور دا راہ روکیا نا تے مڈو گردن وٹ کے رکھ دیاں گے۔ ہن کوئی سمجھ آئی اسلام دا مزاج؟ حضرت اسامہ بن زید پتہ ہے نا خادمہ تے غلام دے پتر سن تے حضور نے انہاں نوں سپہ سالار بنایا، حضور ظاہری دنیا تشریف لے گئے تے منظر بڑا عجیب ہے۔ صدیق اکبر نے حضرت اسامہ بن زید نوں گھوڑے تے سوار کیتا تے نال پیدل چلے افضل الخلق بعد الرسل۔ اسامہ بن زید چیخ اٹھے، انہاں کہا حضور یا مینوں تھلے اترن دیو تے یا تسی گھوڑے تے سوار ہوو۔ فرمایا نہ صدیق گھوڑے تے سوار ہونا ہے نہ اسامہ تھلے اترنا ہے، اس لیے کہ اسامہ کو گھوڑے پر میرے آقا نے سوار کیا۔ اسی تے انہوں نے کہندے اٹھو خدا دیو بندیو، او اٹھو خدا دیو بندیو، کوئی دین دی گل کرو، او کوئی جہاد کرو، جہاد فی سبیل اللہ کرو۔ او دریائے دجلہ نو حضرت سعد ویکھ کے فرمایا رومیاں پل توڑ دیتے، ساڑھے کو ٹائم کوئی نہیں، او دجلہ راہ دے ہوئے۔ صحابہ دریائے دجلہ وچ گھوڑے سٹ دیتے تے گھوڑیاں دے گردناں دے تو پانی جا رہے سی۔ صحابہ کہندے جدوں اسی پار گئے تے انہاں دے پیر بھی گلے نہیں سن ہوئے۔ یار کوئی اسلام دی خاطر چل کے ویکھو تے صحیح یار، کوئی خدا دا سانو مڑ کے کہندے مولی سانو جیلنج پان دا کی مطلب ہویا؟ سانو ہی دسو سانو جیلنج پان دا کی مطلب ہویا؟ کہ عدالت تے لگڑی قیامت نو جس دن آپ عدالت بیسی تل تل لکھیا بھرنا، سانو جیلنج پا کے تساں کنوں خوش کیتا؟ او ہالینڈ دا سور خوش ہویا۔ میں جدو گرفتار ہویا تے ہالینڈ دا او سور جڑا گستاخ ہے جڑے حضور دیاں فلماں بناندا او خوش ہویا مولی خادم تے جیل تے جان تے۔ تسی دسو تسی کنوں خوش کیتا ہے؟ گستاخ رسول نو خوش کیتا ہے؟